اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پر چولو ہووے، اوتھے کم نیارو سفارشاں دا، سارا عمل اوتھے تکڑی تولو ہووے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولیا بول ہووے، تے او دے کون فرشتیاں کی پوچھنا، خزانہ توحید دا جس دے کول ہووے، قدرت والوں ایک کھو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی، دنیا دے پیران دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گردہ چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسانو دے دا کی مل پایا، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو، او پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو، چھڑنا ہے جہان اڑیا سوچ کسے بات نو، ویخ لے کرون بار سری اتے چا گیا، اٹھ جاگے او پیارے ویلا، موت نیڑے آ گیا، کچھ نہ کمائیوئی ویلا، ستیاں بہا گیا، میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ کو، نبی پاک دا نام ہے، ذرا درود کھول کے پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ اللہ سونا آمنہ دا لال بڑا، صاحب کمال کون ملے او دے نال، سونا آمنہ دا لال بڑا، صاحب کمال کون ملے او دے نال، اس دی جمال وانگو کس دا جمال نہیں، اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں، اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں، ہو دی انگلی دی اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے، ہو دی انگلی دی اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے، کون ملے او دے نال، اللہ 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 توجہ کرنا دراؤ، کنڈے بچھامن بیری نیکی نیکی، کنڈے وہ چنگیاں نال تیار کوئی چنگا کر دے، لطف تائیں بندہ کسے ماڑے نال چنگا کرے، اللہ اللہ اللہ، کنڈے بچھامن بیری، میرے نبی دی عادت، کنڈے بچھامن بیری، ہس کی علاوے سونا، دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا، دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا، ہو کریم المزاج کرے دلائیو تے راج یو، کریم المزاج کرے دلائیو تے راج، کون ملے او دے نال، ایک ایک حرفوں
خدا دا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں نالے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بڑھائیا چٹھی آسمانوں سرور احمد نو آئیا جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق وہ ہے غار کا رفیق مزار کا رفیق ابو بکر صدیق چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق وہ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا پروانہ مستانہ تھا کوئی کرے گستاخی دیتا کسی کو نہ معافی کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق وہ کھا گزاج کا رفیق ابو بکر صدیق